نال خدا دی قدرت دا امول خزانہ ٹردا اے میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے میرے پیار دی کپل وچ مقدس بن کے پل پل میں خانہ ٹردا اے تو من نہ من پروار کوئی نہیں اپنا بیگانہ ٹردا اے میں نبض خان درد زمانے دی میرے نال زمانہ ٹردا اے اوے شوق دے سنت نہ پاون دا نقصان چاکدریا گروپ اعلان کراندے کہ 14 نومبر جس نے مونن تے 12 جھنڈے 12 ٹرافیاں 12 بال کلاک 12 پگاں 12 قرآن مجید جائے نماز تسبیح ٹوپی اور ہر پلانے چڑھن والی جوگ دے مالک نو ایک پگ کالا منٹ زیادہ پھیرے 5000 6 منٹ دے زیادہ پھیرے 5000 آخری دسواں منٹ زیادہ پھیرے 5000 مبلغ 15000 روپے انعام چودھری جمشید اکبر صاحب کی طرف دیتا جائے گا جی ہر جوگ پلانے چڑھنے کے مالک نو 1000 روپیہ سپیشل انعام چودھری افتخار مچیچی آل برطانیہ چکدریا چوتھا مکمل انعام چودھری مزمل حسین آل سپین آف چکدریا پنجواں مکمل انعام آجی چودھری تار محمود صاحب چک قاضی چھواں مکمل انعام آجی چودھری عاشق حسین مرحوم ان دے بھتیجے چودھری فوجی مدن صاحب چک دریا اور تاریخ صاحب اکھاڑے دے بانی جناب چودھری رضوان قیوم چک دریا چودھری فیصل مشتاق آل معروف ٹائیگر چک دریا ان طرفوں اکھاڑے دی مالی معاملات نقد 1,00,000 روپیہ چودھری محمد اجاز صاحب چک دریا جناب چیئرمین چودھری گل محمد مرحوم اف چک دریا ان دے بھانجے ان طرفوں 1 عدد 0 میٹر موٹر سائیکل اور اناؤنسر فیس بک چلان لئی جتنے نوجوان ہون گے پلانا میکر ٹولی صاحبان ان تمام ٹیم لئی ایک ایک ٹرافی ایک ایک پگ ایک ایک وال کلاک اور جناب چودھری واجد علی صاحب جناب دی طرفوں پورے اکھاڑے دی جیڑی خوبصورت جوگ ہوئے گی 5000 روپے انعام ایک ٹرافی ایک پگ ایک بال کلاک اور جناب چودھری اشتیاق احمد چچی چک دریا ان دی طرفوں وہی جیڑا زمیندار مونن والے خوہ تے ہٹرک کرے گا 0 میٹر 1-5 ہونڈا موٹر سائیکل انعام دیتا جائے گا شائقی نے میلا ایک دفعہ زوردار تاڑیاں مار دے چک دریا گروپ دے نال بہت مہربانی بہت شکر